بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میری خوش قسمتی ہے جناب حضرت علامہ مولانا علی مسعود صاحب انہاں دی محبت دے نال اتھے حاضری پیش کردہ، اور میری خوش بختی ہے ماشاءاللہ سید ندیم صاحب شاہ صاحب دی بھی زیارت ہوئی ہے۔ اللہ انہاں نوں بلند رتبہ عطا کرے بھی۔ محبت نہ چند منٹ دی حاضری، کوئی زبان خاموش نہ رہے، مل کے ذوق نال شوق نال آقا کریم لاجپال تے درود پاک پڑھو سارے رل کے صلی اللہ علیہ۔ اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا رات کوئی نہیں شب میلاد ورگی، منظر کوئی نکاب حسین ورگا، نکتہ چینیاں نکتے نو جنم دتیاں، انجتے غین بھی لگدا این ورگا، نکتہ چینیاں نکتے نو جنم دتیاں، انجتے غین بھی لگدا این ورگا، تے کوئی مانی نبی تے کوئی مانی نبی دی ماں ورگی، پتر کوئی نہیں شاہ ثقلین ورگا، اس ماں دا جگرا تو ویکھ ناصر، او جنے واریا پتر حسین۔ اس ماں دا جگرا تو ویکھ ناصر، او جنے واریا پتر حسین ورگا، تے دو جگ انہاں نوں سلام کر دے، دو جگیں انہاں نوں سلام کر دے، تے جڑے تیرے درد مرید بن گئے، تیرے درد ٹکڑے کھان والے، کوئی باہو تے کوئی با یزید بن، تے جنہ تیرے حسین جنہ تیرے حسین علی پیر پایا، او جہنمی شمر یزید بن گئے، او جنہ حسین دے نانے نال پیار پایا، او کوئی داتا بن گئے کوئی فرید، جنہ حسین
دے نانے نال پیار پایا کوئی داتا بن گئے کوئی فرید بن گئے تے او دے نال کدور تاں سج دیاں نہیں علامہ صاحب بڑی پیاری ربائی کہنے لگا بہت پیاری کہ او دے نال کدور تاں سج دیاں نہیں او جدا نانا پاک رسول جدا باپ خدا دا شیر ہووے او جدی ماں دا نام بتوں جدا باپ خدا دا شیر ہووے جدی ماں دا نام بتولے تے گل مکدی یار مکا چھڈیے او کی دینا شاکر تولے او جدی نال حسین دے نہیں بن دی او دا جمنا یار فضل جدی نال حسین دے نہیں بن دی او دا جمنا یار فضول دو شار اس کے بعد حاضری مکمل کی کہ رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی